أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. صدق الله العظيم. تمام احباب دروشی پڑھی. الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ. گرامی قدر حضرات, اج دا اے پاکیزہ اجتماع استاد العلماء اور پرگردہ آغوش ولایت حضرت علامہ مولانا حافظ سلطان باہو صدیقی رحمت اللہ تعالی علیہ, جنہ دی سالانہ اس مبارک دی تقریب وچ میں اور آپ باب حاضراں ذکر امام عالی مقام حضرت امام حسین محفل دے اندر, میں حافظ نور سلطان صدیقی صاحب اور تمام سلطان برادران دا شکر گزاراں. انتہائی معزز و محترم مہماناں گرامی تشریف فرمانے, میرے پاکستان دا فخر اور ناز عاشق رسول عزیزم جناب محترم المقام الحاج نواز گوندل صاحب. میں معذرت خامہ, مینوں اکثر نام بھول جاندے نے اور میرے ساتھی سارے کہندے نے تسی کیوں سارے دے نام بھول جاندے ہو, تو میں سارے دا شکر گزاراں. اللہ تبارک و تعالی سارے دا اقبال بلند فرمائے. بالکل بھی وقت تھوڑا رہ گیا, میں پانچ منٹ دے اندر اندر اپنی حاضری مکمل کر کے تو میں بزرگاں دے سالے ثواب دے واسطے اللہ رب العزت انہاں دے درجات دی بلندی فرمائے. نور سلطان صدیقی صاحب نو اللہ نے جڑا اے فخر عطا فرمائے اور ناز عطا کیتا ہے کہ اے عظیم سنا خان رسول نے اتھے اللہ کریم نے انہاں نو جڑا خاندانی فخر نصیب فرمایا کہ عظیم علماء کرام اللہ رب العزت نے انہاں دے اجداد در پیدا فرمائے اور انہاں نو خاندان دے اندر اللہ رب العزت نے سنا خان رسول اور عظیم سنا خان رسول دے روپ وچ پیدا فرمایا. اللہ اقبال مزید بلند فرمائے. حاج نواز گوندل صاحب, جناب مبشر علی بھٹی صاحب اور حمزہ سلیم حمزہ صاحب نعیم صاحب اور انہاں دے دیگر معاونین, اللہ تمام نو برکات نصیب فرمائے. اللہ نے فرمایا کہ اے انسان عشق دا بوجھ چک لویں گا. عرض کیتی یا اللہ چک لواں گا. پروردگار نے فرمایا جنت چھڑنی پوے گی. عرض کیتی یا اللہ چھڑ دیواں گا. فرمایا ساڈے 300 سال سجدے چ رونا پوے گا. عرض کیتی یا اللہ رو لواں گا. فرمایا سولی چڑھنا پوے گا. عرض کیتی یا اللہ چڑھ جاواں گا. فرمایا ارے ہیٹھاں آنا پوے گا. عرض کیتی یا اللہ آ جاواں گا. فرمایا یوسف ورگے پتر دیاں جدائیاں سہنیاں پین گیاں. عرض کیتی یا اللہ سہ جاواں گا. فرمایا یوسف بلکہ مصر دے بازاراں چ وکنا پوے گا. عرض کیتی یا اللہ وک جاواں گا. فرمایا طائف وچ پتھر کھانے پین گے. عرض کیتی یا اللہ کھا لواں گا. فرمایا مدینہ چھڑ کے کربلا آنا پوے گا. عرض کیتی یا اللہ آ جاواں گا. فرمایا 18 سال دا اکبر دینا پوے گا. عرض کیتی یا اللہ دے لواں گا. 6 مہینے دا اصغر دینا پوے گا. عرض کیتی یا اللہ دے لواں گا. فرمایا ابا دے بادو دینے پین گے. عرض کیتی یا اللہ دے لواں گا. نکی جی سکینہ روندی ویکھنی پوے گی. عرض کیتی یا اللہ ویکھ لواں گا. فرمایا نیدے چڑھ کے قرآن پڑھنا پوے گا. عرض کیتی یا اللہ پڑھ لواں گا. قدرت یا آواز آئی کہ تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا. پھر تینوں فرشتیاں کولوں سجدے نہ کراواں. مینوں رب کون آکھے. فرمایا پھر تینوں مسجود ملائکہ نہ بناواں. میں تینوں فرشتیاں تو سجدے نہ کراواں. پھر مینوں رب کون آکھے. حافظ صاحب نے قرآن مجید دے حافظ نے میری بات نو اس واسطے جلدی سمجھ آون گے کیونکہ حافظ قرآن نے اللہ نے فرمایا انہ کان ظلوما جہولا. انسان نے جدو عشق دا بوجھ چکیا نا تے اللہ فرمایا او جاہلا اپنی جان تے ظلم کر لے آئی. عشق کر لے آئی اپنی جان تے ظلم کر لے آئی. عشق کر لے آئی. پیر باہو نے ایدا سارا بحث دا ترجمہ اپنے الفاظ چکی میں فرمایا. آپ ارشاد فرما دینے عاشق ہوئے
کماوے دل رکھی وانگ پہاڑا او منصور دے چک سولی چاڑے جیڑے واقف کل اسرارا او سر سجدے او اے چکیے باہو پاوے کافر کین ہزارا اچھا ایک باری سارے انج سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز چلی جاوے جنہیں ہاتھ نہیں چکے نازہ بیلی چکے بولو سبحان اللہ جنہوں لگتا ہے میں کمائی تے پالنا چپ روے جنہوں لگتا ہے میں محمدی آل دے صدقے پالنا بولو سبحان اللہ حافظ نور سلطان صدیقی صاحب کربلا عشق دی ایک منزل ہے میں پھر جملہ بولن لگا کربلا عشق دی ایک منزل ہے تے بابا بلے شاہ فرما دے نے پہلی پوڑی عشق تیرے دی پل سراتے ڈیرا فرما دے نے عشق دی پہلی پوڑی اتنی ڈاڈی ہے اگلیاں منزلاں دا کی حال ہو سی عشق دی پہلی پوڑی ہے جے لگ دے جویں پل سراتے قدم رکھ دیتا تے کربلا عشق دی ایک منزل ہے اج اس حسین دا ذکر کرن واسطے اکٹھے ہاں او جڑا پیائی نبی تے موڈیاں تے جاوے میں دوبارہ جملہ بولن لگا پھر ایدی میں وضاحت کر دے گا میں حسین دا ذکر کرن لگا وہ جڑا پیائی نبی دے موڈیاں تے جاوے قرآن مجید اللہ نے ایک صندوق دا ذکر فرمایا کہ بنی اسرائیل کو ایک صندوق ہے صندوق سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ اس صندوق دا صدقہ سانو قوم امالکہ تے فتح عطا فرما اللہ فتح دے دین دے عرض کر دینے یا اللہ صندوق دا صدقہ پتر عطا کر اللہ پتر عطا کر دین دے گندنے یا اللہ صندوق دا صدقہ بارش نازل فرما اللہ بارش نازل فرما دین دے جدو دا صندوق بادشاہ بخت نصر نے انہ کل کھو کے زمین چے دفن کیتا یہودی کائنات زلیل ہو گئے گرامی قدر جاتا کہ صندوق انہ کو ریا انی تھا دلد تم علی العالمین در تاج انہ تے ریا انہوں صندوق چکیے سنیے قرآن اللہ نے رضا فرمایا انہ آیت ملکی ہی ان یعطیکم التابوت فیہ سکینت من ربکم وبقیت مما ترک آل موسیٰ وآل حارون تحملہ الملائکہ اللہ نے فرمایا اس صندوق دے اندر حضرت موسیٰ دے حارون دی اولاد ترکائے علماء فرما دینے صندوق جو موسیٰ دیا جتیاں نے حضرت حارون دا امام شریف ہے نوجوانو اللہ نے قرآن جو فرمایا تحمل الملائکہ اللہ نے فرمایا فرشتے صندوق نو موڈیاں تے چک کے پھر دینے داتا دی نگری جے رہن والے ہوں جڑے صندوق جو موسیٰ دیا جتیاں ہوں انہوں تے فرشتے موڈیاں تے چک کے پھر دینے نہ گل اوڑی پیا کرنا جنہوں محمد موڈیاں تے چک کے پھر دینے بیچ موسیٰ دیاں جتیاں ہیں انہوں نے فرشتے موڑیاں تے چکے پھر دینے کہ جنہوں محمد موڑیاں تے چکے پھر دینے ان آخری گل کر لگا میں پڑھ لگا خیر البشر کی آنکھ کا تارہ حسین ہے جڑا حسین نہیں ماں دا پتر ہے نا جدو مکمانا تارہ تے ہاتھ چکے نعرہ مار کے کہوے حسین ہے خیر البشر کی آنکھ کا تارہ بھائی سارے نہیں حسین نہیں بولن خیر البشر کی آنکھ کا تارہ پھر بولے آجے تارا ہاتھے سواز دے کھڑے کرنے نے کہ منگتے دا کام ہوتا صدا دینا کہ سخی دا کام ہوتا جھولی بھر کے بیجنا صدا تے دیو میرا نبی ایڈا سخی ہے خالی نہیں جان دیندا ان سارے بولے آجے خیر البشر کی آنکھ کا تارا پھر بولے آجے تارا جنہوں لگ دے مسجد دے بیٹھا چپ روے جنہوں لگ دے نبی دے گمبد خضرہ دے سامنے دیدار دی خیرات منگن آیا او بڑے خیر البشر کی آنکھ کا تارہ سارے مل کے میرے نال پڑھئے خیر البشر کی آنکھ کا تارہ نہیں نہیں بھائیں جنہیں سارے اچھا بولیئے خیر البشر کی آنکھ کا تارہ حسین ہے
زہرا کا دل آرام دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے حدیث پاک کے چوندا جنتی جنت وچ چلے جان گے دوزخ دوزخ وچ چلے جان گے اللہ جنت نو فرمائے گا دوزخ نو کہہ دے بڑے بڑے بادشاہ تیرے کول نے حسن میرے کول ہے حسین میرے یہ حافظ جی کہہ رہے ہیں کہ او مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ دا کلام پڑھنا او کہندے نے ذرا او سنا دیو جے تسی آکھو سبحان اللہ تے میں سنا دیواں بے مرشد نال میں کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ مولانا غلام رسول عالم پوری فرماندے نے او تے دند موتیاں دیاں ਉਦੇ ਰਾਵਾਂ ਵਿੱਚ ਹੂਰਾਂ ਰਹਿ ਨਖੜੀਆਂ ਤੇ ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਕੁਦਰਤੀ ਸੁਰਮੇ ਦੀ ਧਾਰੀ ਦਿਲਾਂ ਨੂੰ ਇੰਜ ਖਟਦੀ ਜਿਵੇਂ ਕਟਾਰੀ ਜਿਗਰ ਦਿਲ ਪੰਦਿਓ ਮਈ ਆਮਿਨਾ ਦਾ ਤੇ ਬਾਬਲ ਹੈ ਪਿਆਰੀ ਪਿਮਾ ਦਾ ਕਦੀਮੀ ਸ਼ਹਿਨ ਸ਼ਾਹ ਆਲੀ ਘਰਾਨਾ حسین و حسن دا لجبار نانا زلیخا یو سنو جے بے خلندی کدی پیچھے نا یوسف شامی دے پیندی دے سیرو ننگی آنڈی مدینے جتھے بس دے میرے عربی نگینے مدینے شہر دے بچ بین والا خدا دے عرش دے یوسف ویخ کے ایک زلیخا پل گئی پر کملی والیا تیرے اتے ساری دنیا ڈل گئی ہے زلیخا یوسف یہ ویخ نہیں دی تدی پیچھے نہ یوسف شامی دے پہن دی مصطفیٰ آئے دہائیاں پہ گئی ہیں یا پھر ہو روے گی کوئی یاد کر لو میں اوہی پڑھ دینا مدینہ شیر کوئی یاد کرا دے میں دوست کے جڑی حافظ صاحب کو بلا فرما رہے ہیں نعت شریف دے کو شیر سن امام علی مقام دی بار کیسی کیا نعت شریف سے پھر اے ہی ہوئے گی ممکن ہے کیونکہ زیادہ معروف ہے یہ صدا با صدا روے تیرا دوارا یار مصطفیٰ دہائیاں پہ گئی ہیں تو مل کے سارے پڑھ لیے مصطفیٰ آئے دہائیاں اینجا نہیں پڑھ
بھائی دوہائی پا کے مصطفیٰ آئے دوہائیاں مصطفیٰ آئے دوہائیاں پہ گیاں رب اگے سجدے خدائیاں پہ گیاں اور تو جنا دی کٹھڑی چک کے تر پیوں حق دی راتیں پھر رمائیاں پہ گیاں اے مصطفیٰ آئے دوہائیاں پہ گیاں رب اگے سجدے خدائیاں بہ گئیاں آخری بچے کہہ رہے نے وہ ضرور پڑھو امام علی مقام نے مدینہ چھڑ دیا کی آخیا اج بھی سنی مدینے نکل دے کی پڑھتے ہیں سارے مل کے میرے نال پڑھیے سدا وسدا رب تیرا دوبارہ یا ہاتھ کھڑا کر کے اکھیاں بند کر کے سارے مل کے میرے نال پڑھیے سدا وسدا رب تیرا دوبارہ یا رسول اللہ سدا وسدا رب تیرا دوبارہ یا رسول اللہ یا رسول اللہ سدا وسدا رب تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا جی کہہ رہے ہیں مل کے پڑھیے سارے بھائی ہاتھ کھڑ کے مدینہ یاد آتا
اینج پڑھ لنے بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ بڑا لجبان ہے تیرا گرانا یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا روزِ حشر میرے اس کہے کی لاج رکھ لے میرے کریم دے جوڑے اندر صدقہ لے حاضرین قبول فرمائے صاحب عرص بزرگان دے اللہ درجات دے بلندی فرمائے حافظ نور سلطان صدیقی صاحب اور انہ دی ساری ٹیم نو اللہ دے دگنی را چگنی ترقیاں عطا فرمائے آمین و آخر دوائیہ ان الحمدللہ رب العالمین آپ سب کے لیے لنگر کا بہترین انتظام ہے آپ تھوڑی دیر ویٹ کریں گے تو آپ کو لنگر جو ہے وہ آپ کو دیا جائے گا سلام اور دعا اس کے بعد فوراً آپ کو لنگر دیا جائے گا مصطفیٰ جان رحمت پیلا کو سلام شمع بزم پیدا سلام شمع بزم پیدا سلام پڑھ لیں اور مسجد کا خیال رکھیں مسجد ہے سلام پڑھ لیں مصطفیٰ جان رحمت پیلا لام شمع بزم ہدا جے سوہانی گڑی چمکا تر چاند اس دل افروز سا اے خدا کے لاڈلے پیارے رسول یہ سلام عاجزانہ ہو قبول بیجو سارے بیجو جلدی بیجو بیجو فٹافٹ بیجو فٹافٹ بیجو اپنا
حبیب سلطان صاحب میرے نال رابطہ کرن قاری صاحب یا حبیب سلطان صاحب لنگر عوام دا او ایتھے دے دیو ہن ہی دے دیو فٹافٹ ایتھے دے دیو بیٹھے بیٹھے ہن ہی دے دیو دعا دے میں ختم شریف شروع کرنا تسی دے دیو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد واصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم الہی جو بھی کلمات طیبات قرآن مجید دی تلاوت نعت خوانی بیانات لنگر دا اہتمام سر شام تو ہن تک جو بھی کلمات طیبات پڑھے گے تیری بارگاہ اقدس دے اندر نبی پاک دے توسل نہ پیش کرنے قبول فرما نبی کائنات صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس گناہ دے اندر عاجزانہ غلامانہ یتیمانہ ہدیتاں تحفتاں پیش کرنے یا رسول اللہ قبول منظور فرماؤ الہی تمام انبیاء کرام علیہ السلام حضور علیہ الصلوۃ والسلام دے والدین کریمن طیبین طاہرین سرکار دے ابا و اجداد نبی پاک دے بیٹے بیٹیاں نواسے نواسیاں ازواج مطہرات صحابہ صحابیات تابعین تبع تابعین دی برکت پیش کرنے قبول فرما خصوصا شہداء کرب و بلا شہداء بدر و احد حنین دی برکت پیش کرنے قبول فرما نبی کریم علیہ الصلوۃ والسلام دی امت دے تمام اولیاء کرام حفاظ کرام علماء کرام ائمہ مجتہدین کرام شیخ اعظم شہداء کرام خصوصا حضور غوث اعظم حضور شہنشاہ نقشبند حضرت سیدنا مجدد الافسانی اعلی حضرت
سلسلہ ہائے چہار دے تمام بزرگان مشائخ خصوص بالخصوص حضور سیدنا و مولانا و اولانا امام الاولیاء تاجدار ولایت حضرت سیدنا داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ اقدس خواجہ جمیری دی بارگاہ پیش کرنے قبول فرما الہی آپ نے درجات دی بلندی فرما کے سانو انہاں دے فیوز و برکات الہی ہمیشہ فیض عطا فرما الہی ان تمام کلمات طیبات دا ثواب اس ساری محفل دا ثواب تمام لنگر دا اہتمام دا ثواب خصوص بالخصوص حضرت علامہ مولانا حافظ سلطان احمد صاحب رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ پیش کرنے مولا قبول فرما کے انہاں دے درجات دی بلندی فرما الہی آپ دی قبر اتے مزار اقدس اتے اپنی خاص رحمت کرم تے فضل دے نزول فرما الہی انہاں دی قبر نو ہمیشہ بکھے نور فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قیامت نو شفاعت کبری نصیب فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جمیع امت نو اس سارا ثواب پیش کرنے قبول فرما حافظ نور سلطان صدیقی صاحب دے جتنے عزیز و اقربا اس دار فانی نو چھوڑ کے دار بقا وچ داخل نے الہی تمام دی ارواح نو پیش کرنے قبول فرما انہاں دے آبا و اجداد جتنے علماء کرام جیت علماء کرام تشریف لے کے آئے حضرت علامہ مناظر اسلام حضرت علامہ مولانا محمد عمر چھلوی رحمۃ اللہ تعالی علیہ استاد العلماء استاد المناظرین حضرت علامہ عبد التواب صدیقی صاحب رحمۃ اللہ علیہ دیگر انہاں دے خاندان دے خانواده دے جتنے علماء چلے گئے انہاں دی روح نے دسوا پیش کرنے قبول فرما ساڈے جتنے عزیز و اقربا چلے گئے انہاں پیش کرنے قبول فرما نبی پاک دا صدقہ بھی اولاداں نیک تے صالح اولاد عطا فرما ساڈیاں اولاداں نیک تے صالح زندگی نصیب فرما دعاواں قبول فرما وصلی اللہ علی حبیبہ محمد و علی صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.